اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آیاں لکھ ہنیریاں کہر دیاں آیاں لکھ ہنیریاں کہر دیاں کربل دے خونی میدان اندر پاویں سخت و سخت ازمیش ہے سی پورے اترے نے امتحان اندر تے باطل حق دی دریا وچ روڑ دیتا باطل حق دی دریا وچ روڑ دیتا جویں تنکے نے رڑ دے طوفان اندر حسینیت لوگو اے سبق سکھاوندیے کوفیت نہ منیو اس جہان اندر حضرات اللہ تعالیٰ دا بڑا شکر ہے جس مالک نے سانو ساریانو اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے میں شروع اندر دعا کرنا اللہ جتنے بھی آئے بیٹھے ہو آ رہے ہو اللہ سانو سن سنا کے صحیح معنی اندر او دیتے عمل کرم دی توفیق عطا فرمائے حضرات آج 8 محرم الحرام ہے پورے پاکستان دے اندر ہر گلی اندر ہر بازار اندر ہر مسجد اندر چاہے چھوٹا ہے یا چاہے بڑا ہے امیر غریب کالا گورا جیڑا بھی ہے ہر بندے دی زبان تے حضرت حسین دا نام ہے کیونکہ اے محرم الحرام دا مہینہ پہلی گل اے وے کہ مسلمانہ دا جڑا نواں سال ہے او محرم تو شروع ہوندہ ہے کتوں شروع ہوندہ ہے محرم تو شروع ہوندہ ہے اور محرم میں پڑھے آساں محرم اللہ دا مہینہ ہے اس مہینے دے اندر بڑے واقعات بڑیاں یاداں شہادتاں نے یکم محرم الحرام نو حضرت عمر رضی اللہ تعالی عنہ اونا دی شہادت ہے اور جڑی اگو اتوار والا دن آ رہے ہے 10 محرم نو سیدہ فاطمہ دے جگر حضرت علی دا بیٹا حضرت حسن دا بائی حضرت امام حسین کہو رضی اللہ تعالی عنہ نو 10 محرم والے دن کربلا دے میدان اندر بڑی بے دردی نال شہید کر دیتا گیا وہ لوگوں آج ہر مسجد اندر تذکرہ امام حسین رضی اللہ تعالی عنہ بیان ہو رہے ہیں اور جیڑی آیت کریمہ میں تلاوت کی تھی فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ فرمایا جڑے اللہ دی رسی اندر کٹ جان شہید ہو جاون انہاں نو مردہ کہنا
انہاں نو مردہ شعور نہیں کرنا۔ حضرت امام حسین نو 10 محرم الحرام نو کربلا دے میدان اندر بڑی بے دردی نال شہید کر دیتا گیا ہے۔ حسین دے ماتم کرن والے، حسین دا جلوس کڈن والے، ماتم تے اونا دا کیتا جاندہ ہے جڑے مر جاندے نے، لیکن قرآن کہندہ ہے جڑا شہید ہو جائے انہوں مردہ کہنا، انہوں مردہ نہیں کہنا۔ توجہ کرنا، کون؟ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ۔ شعبان دا مہینہ حضرت حسین دنیا تے آئے تے حضرت مولا علی المرتضی نے انج حضرت حسین اٹھایا تے میرے پیغمبر آئے حضرت علی دے گھر اندر تے نبی پاک فرماندے نے علی اللہ نے چان ورگا پتر عطا کیتا ہے، ایدہ نام کی رکھے آئی؟ حضرت علی فرماندے نے سونیا ایدہ نام میں حرب رکھے ہے۔ کی رکھے ہے؟ حضرت علی نے حضرت حسین دا نام حرب رکھے ہے تے نبی پاک فرماندے نے علی ایدہ نام حرب نہیں رکھنا، ایدہ نام میں محمد نے حسین رکھ دیتا ہے۔ کہو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے حضرت حسین نام رکھیا حضرت حسین دا، اینا دی کنیت ابو عبداللہ حضرت حسین دے والد دا نام ساری دنیا جان دیئے حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، اینا دی امی دا نام سیدہ فاطمہ۔ توجہ کرنا ذرا، کون؟ حضرت حسین رضی اللہ تعالی عنہ۔ ذرا نبی پاک دی ذات درود پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دی محبت حضرت حسین دے نال، ذرا دل لگا کے سننا، ذرا سارے گونج پاؤ، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ توجہ کرنا ذرا عزیزان من، آمیریا مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ فرمایا جڑے اللہ دے رسے دے اندر شہید ہو جاون انہاں نو مردہ نہ آکھیا جے، او زندہ نے اللہ دے رسے دے اندر شہید ہون والے او لوگو انہاں شہیداں دے اندروں آج میں ایک شہید دا تذکرہ کرنا میں، او جنہوں دنیا حسین کہیں دیئے، او لوگو ایک کون حسین ہے، اے نمازی حسین ہے، او لوگو ایک کون حسین ہے، اے تہجد دا پابند میرا حسین ہے، او لوگو ایک کون حسین ہے، اے 5 وقت صحیح وقت نماز ادا کرنے والا حسین ہے، او لوگو ایک کون حسین ہے، غازی حسین ہے، اے مجاہد تے بردوار حسین ہے، آمیر اویرہ ایک کون حسین ہے، قرآن دا کاری میرا حسین ہے، حافظ قرآن حسین ہے، آمیر اویرہ اہلم و سہلم مرحبا میرے بھائی یاسر صاحب بڑی دور تو تشریف لے آئے نے، اللہ انہا دا آنا قبول فرمائے، توجہ کرے آجے، او لوگو ایک کون حسین ہے، اے میرے پاک پیغمبر دا نواسا حسین ہے، آمیر اویرہ جدے نال ابو بکر پیار کرن، او جدے نال عمر پیار کر دینے، او جدے نال حضرت
عثمان تے مولا علی تے نبی دے صحابہ حضرت حسین نال پیار کر دینے میرے آویرہ حسین کون ہے او جدے یارہ نال میرے مصطفیٰ پیار کر دینے میرے آویرہ میرے آقا مسجد نبوی اندر انج بیٹھے نے نماز پڑھائیے تے ویکھیا باروں ایک چھوٹا دیا بچہ گزر داوے تے میرے آقا فرماندے نے بلال جا جا کے اس بچے نو لے کے آنا حضرت بلال نے بچے نو اٹھایا تے کپڑے تے مٹی لگی میرے آویرہ چھوٹا دیا بچہ وے تے میرے آقا جدوں بچہ آیا آقا بچے دے کپڑے اپنے ہتھاں دے نال صاف کر دینے تے جدوں بچہ چلا جاندا وے تے صحابہ کہندے نے سونیا اے کون ایدہ حسب نسب کیے اے بچہ کون جدے نال اینی محبت تے میرے پاک پیغمبر فرماندے نے صحابہ مینوں پتہ کوئی نہیں اے بچہ کون لیکن میں ایدے نال پیار تاں کیتا وے ایدے نال محبت میں تاں کیتی ایک دن میں ویکھیا میرے حسن نال کھیڈ ریاضی کہو سبحان اللہ فرمایا ایک دن میں ویکھیا میرے حسن نال کھیڈ رہا سی اور جدے نال آمینہ دے لال نے پیار کیتا وے میرے آویرہ حسین دا یار اے دے حسب نسب دا پتہ کوئی نہیں لیکن میرے آقا نے پیار کیتا ہے میرے آویرہ ایک دن نبی پاک جا رہے سن صحابہ نال نے ویکھیا حضرت حسین نظر آئے نے چھوٹے جے میرے آویرہ چھوٹی جی عمر تے میرے آقا حسین دے مگر دوڑ لا دیم دینے حسین سجے جاوے تے میرے آقا سجے جام دینے حسین کھبے جاوے آقا سجے کھبے جام دینے حسین دے مگر میرے آقا تے حسین نو آقا نے پڑھیا تے میرے آقا نے حسین دی پیشانی تے بوسا کی داوے میرے آویرہ آج کہیں دینے وابی اہل بیت نو نہیں مان دے وابی اہل بیت دے من کرنے نبی دے آل دے من کرنے آؤ میں اتھے ایک گل کرنا چاہنا وا میرے پاک پیغمبر نے حسین نو بوسا کی داوے او لوگو بوسا آقا حجر اسود نو کیتا تے آج ہر مسلمان دا دل کر داوے اسی بیت اللہ جائیے تے جا کے حجر اسود دا بوسا لئیے میرے آویرہ اسی کنا پیار کرنے اور جننے سونے نبی نے حجر اسود دا بوسا لے آئے دنیا ترس دیئے اسی بوسا لئیے تے حجر اسود تے حسین دا جوڑ کیے اور حسین نو کیوں نہیں مان دے جدے بارے میرے کملی والے نبی نے آکھیا حسین دے بارے میرے آقا نے آکھیا فرمایا الحسین منی وَآنَا مِنَ الْحُسَيْنِ فرمایا حسین میرے وچوں تے میں حسین وچوں میرے آویرہ میرے آقا نے الفاظ بولے نے اور لوگوں میرے آقا فرما دینے اے میرے صحابہ تو انہوں میں ٹردہ پھردہ جنتی وخاواں صحابہ کہیں دینے سونے آقا نے فرمایا ٹردہ پھردہ جنتی ویکھنا دے تے میرے حسین نو ویکھ لو یہ آقا نے پتہ کدوں گل کی تھی جو حضرت حسین چھوٹے دے سن تے نبی پاک نے ادوں ہی آکھیا جے ٹردا پھردا جکھنا ہے تے کنوں ویکھنا ہے حسین نو آج کوئی کلمہ پڑھے حضرت ابو بکر نے کلمہ پڑھیا پھر نیک کام کیتے نبی پاک دا سینہ ٹھنڈا کیتا تے نبی پاک فرماندے نے ابو بکر آج تو بعد تو کوئی نیکی نہ کر تیری جنت دا ذمہ دار میں محمد میں گال کیڑی کرنا چاہنا ابو بکر آئے صحابہ جوان ہوئے پھر اسلام قبول کیتا نیکیاں کیتیاں نبی پاک دا سینہ ٹھنڈا کیتا پھر جنت دیاں گرنٹیاں حسین یہ بچپن اندر ہی یہ تے نبی پاک فرماندے نے حسین جنتی حسین جنتی ہے توجہ کرنا ذرا کون حضرت حسین جا کانا ایک دن جمعہ پڑھا رہے نے
حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، پڑھ لو رضی اللہ تعالی عنہا، انہاں نے حضرت حسین تے حسن نو لال رنگ دے جوبے پہنائے، بچپنے جوبے پہنا کے نا آکھیا جاؤ نانے مگر جا کے جمعہ پڑھ کے آؤ، کی کر کے آؤ؟ جمعہ پڑھ کے آؤ، توجہ کرنا ذرا عزیزان من میرے مسلمان ویرا توجہ کرنا ذرا، حضرت حسن و حسین نکلے نے تے انج مسجد نبوی اندر آئے نے، آقا جمعہ ارشاد فرما رہے نے، حضرات جمعہ پڑھاندیاں جمعہ چھڑنا بندے کہندے نے گل سمجھ نہیں آندی، حضرات جڑی میں گل کر رہا انشاءاللہ اس منبر تو سچی گل ہوئے گی، حوالے دا میں ذمہ دار ہاں، نبی پاک انج جمعہ پڑھاندے نے ویکھیا حضرت امام حسن تے حسین آئے نے، انج کدی سجے ڈگ دینے کدی کھبے ڈگ دینے تے میرے آقا نو انہاں دا ڈگنا برداشت نہ ہویا، میرے آویرا کون حسن و حسین اوے پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی کلر تے کئی ڈیزائنے، اوے پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائنے، انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فین، لیکن دو پھول جگ تے انج دے نے او جڑے میرے نبی دے دل دا چینے، ایک پھول دا نام حسن یارو تے دوجے پھول دا نام حسین، میرے آویرا میرے آقا دیاں ما زاغل بصرو وما طغى والیاں اکھیاں پیاں، میرے آقا نے ویکھیا حسین آ رہا وے، میرا حسن آ رہا وے، انج ڈگ دے آ رہے نے تے میرے آقا جمعہ ارشاد فرما رہے نے تے میرے آقا نے جمعہ چھڑ دیتا، انج منبر تو اترے نے تے حسن و حسین نو بادواں تے اٹھایا تے آ کے منبر تے سجے کھبے بٹھا دیتا ہے، او لوگوں کربلا دے میدان اندر او کناں نو شہید کیتا گیا، او جنہ دا ڈگنا وی آمینہ دے لال کولوں برداشت نہیں ہوندا، دا ڈگنا نبی پاک کولوں برداشت نہیں ہوندا، اے کربلا دے میدان اندر اے کنانو پیاسیاں رکھیا گیا وے، او جناب دی پیاد آمینہ دے لال کولوں برداشت نہیں ہوندی، میرے آویرا ایک دن صحابہ تے نبی پاک جا رہے نے تے چل دیاں میرے آقا دیاں اے کنا دی اندر آواز پیندی ہے کسے دے رون دی، اے ویکھیا میرے نبی دی سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اونا دا کارے اندروں روم دیاں آوازاں، میرے آویرا میرے آقا چلے جاندے نے، آکھیا بیٹا فاطمہ کیوں اے حسن و حسین رو رہے نے؟ فرمایا بابا اے پانی دی پیاسی وجہ تو رونے نے، مدینے چو پانی نہیں ملدا، مسلمانوں میرے آقا نے اپنی زبان حضرت حسن دے منہ اندر پائیے، اللہ نے پیاساں دور کر دیتیاں نے، اللہ نے حضرت حسن دیاں پیاساں دور کر دیتیاں نے، او مسلمانوں پھر حسین دے منہ اندر آقا نے اپنا لوا پایا وے، حسین مسکرا پیندے نے، او لوگوں کی نابتے کربلا دے میدان اندر ظلم ہویا وے، او جناب دا ڈگنا وی آمینہ دے لال کولوں برداشت نہیں ہوندا، میرے آویرا میں گل مختصر کرا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، ایک کون امیر معاویہ ہے؟ ام حبیبہ نبی پاک دی بیوی، اونا دا پائی نبی پاک دا سالہ، میرے آویرہ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو گئنے تے بعد چوئی یزید دی حکومت آ جام دیئے،
تے جدوں یزید دی حکومت آئی ہے تے یزید نے اپنا گورنر ایک بنایا، او دے ہاتھ مدینے دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ انہوں خط بھیجے آوے۔ او دو حکومت جڑا گورنر او دا نام مروان ہے، یزید نے مدینے دا گورنر مروان دے حکم تے آکھیا جا جا کے حسین نو کہنا کہ میری بیعت کر لوے۔ حضرت امام حسین کہنے نے میں یزید دی بیعت نہیں کرنی، نا نا میں یزید دی بیعت نہیں کرنی۔ میرے ابیرا انہوں نے آکھیا حسین یزید دی بیعت کر لو۔ حضرت امام حسین نو انہوں نے تنگ کرنا شروع کر دیتا۔ میرے ابیرا حضرت امام حسین دا بھائی محمد بن حنفیہ آندہ حسین تسی مکے چلے جاؤ، مکے چلے جاؤ۔ حضرت امام حسین اپنے قافلے دے نال مکے آ جاندے نے تے مکے دے اندر سارے لوگ محبت حضرت امام حسین نال کر دینے۔ امام حسین مکے آ جاندے نے۔ میرے ابیرا ادھروں کوفیاں نے خط لکھنے شروع کر دیتے، کوفیاں نے خط بھیجنے شروع کر دیتے، حسین کوفے آ جاؤ، حسین فصلاں پک گئیاں نے، حسین کوفے آ جاؤ، لوگ تیرے انتظار اندر نے۔ میرے ابیرا حضرت عبداللہ بن عباس کہنے نے آندے نے حسین کوفے نہ جامی، کوفی بے وفا نے، حسین کوفے نہ جامی۔ میرے ابیرا کوفیاں نے 18,000 ایک جگہ تے لکھے 12,000 خط بھیجے نے، توڑے خطاں دے حسین کوفے آ جاؤ، حسین تسی امام ہوو گے تے اسی مقتدی ہووانگے، حسین اسی تیرے غلام، حسین اسی بیعت کرانگے۔ میرے ابیرا حضرت حسین نو سارے نے آکھیا حسین کوفے نہ جامی، تو اڈے باپ علی نو شہید کرن والے کوفی نے۔ میرے ابیرا امام حسین نے مشورہ کیتا تے مشورہ کر کے اپنے بھائی حضرت مسلم بن عقیل چچا زاد بھائی نے انہوں اپنا سفیر بنا کے کوفے بھیج دیتا ہے۔ حضرت امام حسین کہنے نے جا میرا ویر مسلم کوفے جا کے ویخ کیویں دے حالات نے، جے حالات چنگے ہوئے تے میں بھی آ جاواں گا۔ حضرت حسین نے آکھیا جاؤ۔ چچا زاد بھائی حضرت مسلم بن عقیل نو انہوں نے بھیج دیتا جاؤ کوفے اندر ویکھو جے حالات ٹھیک نے پھر میں بھی آ جاواں گا کوفے اندر۔ او تو موبائلاں دا دور نہیں، کالا نہیں ہوندیاں۔ آکھیا مسلم اگر حالات ٹھیک ہوئے لوگ وفا کرنے والے ہوئے تے مینوں خط لکھیا دے، میں بھی اپنے قافلے دے نال آ جاواں گا۔ حضرت مسلم بن عقیل کوفے دیاں گلیاں تے کوفے وال روانہ ہو جاندے نے۔ جدو کوفے گئے تے سارے لوگ حضرت مسلم بن عقیل دا استقبال کر دے، آکھیا اے مسلم بن عقیل نہیں آیا بلکہ اے حسین آیا۔ انج دیاں محبتاں کیتیاں۔ 18,000 کوفی نے حضرت مسلم بن عقیل دی بیعت کیتی۔ آکھیا مسلم اسی تے حسین نال پیار کرن والے، اسی تے حسین نال محبت کرن والے، حضرت حسین بڑے انہوں نے بھیجیا۔ مسلم بن عقیل بڑا دل خوش ہویا مسلم بن عقیل دا۔ حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے 18,000 کوفیاں نے بیعت کی تھی۔ توجہ کرنا ذرا، ایک جگہ تے لکھیا حضرت مسلم بن عقیل جدوں ٹرے تے دو بچیاں نے ضد کی تھی بابا اسی بھی تواڈے نال کوفے دیاں گلیاں اندر جاواں گے۔ تے ایک جگہ تے لکھیا کلے ہی گئے لیکن دو بچے نال لے کے گئے مسلم بن عقیل نال۔ ہر کوئی محبت کر رہا، توجہ کرنا ذرا۔ عزیزان مل
میرے مسلمان ویرا حضرت مسلم بن عقیل سارے محبت تے پیار کر دینے توجہ کرے آجے واقعہ کربلا مختصر میں گل کرنا چاہنا وا امام حسین حضرت مسلم بن عقیل نے خط لکھ دیتا حسین کوفے آ جاؤ تیرے انتظار اندر نے حسین اے تے بڑا پیار کرن والے حسین اے تے تیری دید نو ترس گئے نے اے کوفی تیرے انتظار اندر نے امام حسین نو خط لکھے آوے ادھروں یزید نو پتا چلے آ کہ حسین دا ویر مسلم بن عقیل کوفے آگے آوے میرے اویرا پردیسی مسلم بن عقیل آج کوفے آیا وے تے سارے بیعت کر دینے 18,000 کوفیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کی دیئے اور مسلمانوں توجہ کرے آجے یزید نے ابن عبید اللہ ابن زیاد نو پہ دیا اے پہلا بصرہ شہر دا گورنر آکھے اب جا کوفے دے حالات پتا کرنا تے جا کہ مسلم بن عقیل نو کہنا کہ یزید دے حق تے بیعت کرے میرے اویرا ادھروں حضرت حسین نو خط لکھے نے تے جدوں خط لکھے حسین آ جاؤ کوفی تواڈے امتدار اندر نے ادھروں سواری تے سوار انج چہرہ لپیٹے آئے تے عبید اللہ ابن زیاد آیا وے انج چہرہ لپیٹے آ سر تے پگ بنیے تے سواری تے سوارے تے جدوں کوڑیاں تے کوفیاں دیاں گلیاں اندر عبید اللہ ابن زیاد ظالم آیا وے انہیں چہرہ چھپایا وے تے دنیا دیاں نظراں پیندیاں نے کوفے والے کہنے نے اوہ ویکھو حسین آگے آجے اوہ ویکھو حسین آگے آجے میرے اویرا آکھیا حسین آیا وے جدوں آکے انہیں چہرے تو نقاب ہٹایا ویکھیا ابن زیاد آیا وے انہیں آکے اعلان کر دیتا وے آکھیا او جڑا مسلم دا ساتھ دے وے گا او جنہیں بچے یتیم کروانے نے او جنہیں اپنیاں بیویاں بیوہ کروانیاں نے او مسلم دا ساتھ دے وے نا میرے اویرا ایک ایک کر کے او سارے مسلم بن عقیل دا ساتھ چھڑ دے جا رہے نے حضرت مسلم بن عقیل دی بیعت توڑ دے جا رہے نے اور سارے ساتھ چھڑ دیتا اج مرکزی کوفے دی مسجد اندر حضرت امام حسین دا بائی مسلم بن عقیل اثر دی نماز دا ویلاوے تے دو کلیاں نال نے تے نماز واسے بھی کوئی نظر نہیں آ رہا کوئی پیچھے کھڑا جڑا نماز ادا کر لوے اور سارے ساتھ چھڑ گئے نے میرے ابھی رب توجہ کرے آجے حضرت مسلم بن عقیل دیاں گرفتاریاں دے اعلان ابن زیاد نے کر دیتے نے آکھے اب جتھے مسلم نظر آوے انہوں گرفتار کر لوانا اور جتھے حسین دا ویر مسلم بن عقیل نظر آوے انہوں گرفتار کر کے میری عدالت اندر لے کے آونا ہم میرے اویرہ مغرب دی اذان ہوئی ہے تے کوئی نظر نہیں آ رہا عشاء دیاں اذانہ بلند ہویاں نے مسلم بن عقیل دیاں گرفتاریاں دے اعلان ہوئے نے اور مسلمانوں مسلم بن عقیل دو کلیاں دو شہزادے لے کے کوفے دیاں گلیاں اندر ادھی رات دا ویلاوے اور پچھو پردیسیاں نو پردیس کٹنا بڑا اوکھا ہوندا وے اور جڑے پردیس بیٹھے نے اور پچھیا کرنا اور پردیسیاں دی زندگی کیویں دی ہوندی ہے ایتھے تے کہندے نے پتر پیسے کماندا وے لیکن اے نہیں پتا پتر پیسے کیویں کما رہا وے اور پردیسیاں کولو ہر ٹائم جدوں فون کرنا پیسیاں دا اور کدی پردیسیاں دا حال بھی پوچھیا کر میرے اویرا پردیسیاں دی زندگی بڑی عجیب ہویا کر دیئے اور پینا پائی تے یار بیلی انہوں یاد پیندے اور جڑا موت دے سفر تے ٹریا ہووے اور اکھاں پھیر جاندے نے کئی یار بیلی اور جدوں اوکھا ویلا جند تے
تے بنیا ہوئے امام حسین دو شہداء امام حسین دا ویر مسلم بن عقیل دو شہداء دے نال تے کوفے دیاں گلیاں اندر ادھی رات دا ویلا وے او لوگوں ویکھو پردیسی اے بے وفا کوفیاں نے ساتھ چڑھیا میرے ویرا امام حسین بچے بھی سیٹ دے ہو گیا بچیاں دا نہ پتہ لگیا ایک گلی اندر حضرت حسین دا ویر مسلم بن عقیل ٹھڈا لگا زمین تے گرے نے تے دو دند شہید ہو جانے نے تے جس گھر دے دروازے اگے گڑے نے اندروں ایک اماں باہر آندی ہے اے وڈیری جی اماں کہندی ہے کون ہے میرے دروازے تے رون والا کون ہے میرے دروازیاں تے سسکیاں لین والا آکھیا اماں جے میرے کلوں پوچھنی ہے میں کون اماں میں مسلم بن عقیلہ اماں کوفے والے آنے بلا کے بے وفائیاں شروع کر دیتیاں نے اماں میں حسین دا ویر مسلم بن عقیلہ آیا ماں اس مائی دی ہاں نکلیے آندھیے وے بدبختو اوے آپ ہی بلایا جے تے آپ ہی گداریاں کر دے اماں نے مسلم بن عقیل اندر بٹھایا وے تے اماں زخم مرہم پٹی کر دیئے اس اماں دا بیٹا نو پتا چلیا کہ مسلم ساڑے کارے ادھروں عبید اللہ ابن زیاد نے اعلان کیتا جڑا مسلم نو لے کے آئے گا میں تونوں اینا انعام دیاں گا اماں دا پتر گیا آکھیا مسلم ساڑے کر دے اندر حضرت مسلم بن عقیل نو انہاں نے گرفتار کروا دیتا وے عبید اللہ ابن زیاد دی عدالت اندر مسلم بن عقیل جامنے نے میرے آویرہ ایک ظالم نے وار کیتا وے حضرت مسلم بن عقیل دے سارتے میرے آویرہ ہونٹ کٹے جامنے نے میرے آویرہ مسلم بن عقیل دیاں کھانڈلیاں نے تے عبید اللہ ابن زیاد پتا کی آندہ میں تے سنیا سی کہ نبی دی آل والے اہل بیت والے بڑے بہادر ہندے نے اور تیریاں کھانڈلیاں نے حضرت مسلم بن عقیل کہندے نے اور ظالم میں تا نہیں رو رہا کہ تم مینوں شہید کر دینا ہے میں تا رو رہا ماں کہ میں اپنے ویر حسین نو خط لکھ دیتا وے حسین ایتے بڑیاں محبتاں کرن والے نے حسین ایتے بڑا پیار کرن والے نے میں اپنے ویر حسین نو خط لکھیا میں تا پیاروں ناما انہا ظالمان حضرت مسلم بن عقیل نو بڑی بے دردی نال شہید کر دیتا وے تے مسلم بن عقیل دے دو شہداء دے بابے نو شہید کر دیتا ہے اے بھی دو شہداء دے رات دا ویلائے کوفے دیاں گلیاں اندر سپاہیاں نے پھڑ لیا جدو عبید اللہ ابن زیاد دے سپاہیاں نے مسلم دے دو چھوٹے چھوٹے بچیاں نو پھڑیا آکھیا اوے بچیو تسی کون تو اڈا تعارف کیے تے بچے رو کے پتا کیا آندے نے اسی ہاں مسلم دے بچے لا وارس سانو کوئی نہیں سینے لان والا اسی ہم مسلم دے بچے لا وارس تے کوئی نہیں سینے لان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں کوئی نہیں موڑیاں تے چان والا انہاں نے مسلم دے بچیاں نو شہید کر دیتا ہے میرے آویرہ ادھروں حضرت امام حسین آ رہے نے او لوگوں اپنے قافلے دے نال ٹور پینے نے امام حسین دے نال مسلم دے پائی بھی نال نے میرے آویرہ حضرت حسین ایک مقام تے پہنچے نے تے کسے کہن والے نے آکھیا حسین تیرے ویر مسلم بن عقیل نو انہاں کوفیاں نے شہید کر دیتا ہے انہاں بیت توڑ دیتی ہے حضرت امام حسین کہنے نے انا للہ و انا الیہ راجعون ادھر حضرت عبداللہ بن عباس حضرت حسین دے چچا زاد بھائی نے میں پڑھیا سا کہنے نے حسین جے میں تیری سواری اگے لیٹ جاواں کہ حسین تو رک جاویں کوفے نہ جاویں تیرے باپ علی نو شہید کرن والے کوفی نے تے جے میں تیری سواری
واری اگے لیٹ جاواں کہ حسین نے رک جانا تے میں لیٹن واسطے تیار ہاں۔ حضرت حسین ٹر پیندے نے، ساریاں نے آکھیا حسین کوفیاں بارے ایک مقولہ مشہور ہے، کوفی لا یوفی، انام در وفا کوئی نہیں۔ حضرت حسین نو خبراں ملیاں نے کہ مسلم بن عقیل نو کوفے والیاں نے شہید کر دیتا ہے۔ اودوں ارادہ چینج ہو گیا کہ واپس چلا جاواں، لیکن کوفے اندر جدوں خبراں ملیاں نے تے مسلم بن عقیل دے بھائی کہندے نے حسین واپس جانا۔ آکھیا نہیں حسین، حضرت حسین نو خبراں ملیاں کہ مسلم بن عقیل نو شہید کیتا، آکھیا واپس چلے جانے ہاں، لیکن مسلم بن عقیل دے بھائی کہندے نے حسین نہیں جانا، اسی اپنے ویر دا بدلہ لینا ہے، اسی کوفے اندر جانا ہے۔ حضرت حسین ٹر پیندے نے، جدوں پتہ لگیا کوفی بے وفا ہو گئے نے، حضرت حسین نو انہاں دی بے وفائی تے بڑا دکھ ہویا۔ آج حضرت حسین نال حسین دیاں بیٹیاں بہنا بیٹے علی اکبر تے علی اصغر بھی نے جدوں کربلا دے میدان اندر پہنچے تے ادھروں عبیداللہ ابن زیاد نے عمر بن سعد نامی بندہ 4000 دا لشکر لے کے حسین دے قافلے نو روکیا، آکھیا حسین کربلا دے میدان اندر آ گئے ہو، اسی تواڈے دو گلاں کرنیاں نے، یا یزید دی بیعت کر لو تے یا پھر منو یزید نے حکم دیتا ہے۔ عبیداللہ ابن زیاد نے عمر بن سعد کہندا ہے کہ میں تواڈے نال نال جانا ہے جتھے جتھے تسی جانا ہے۔ حضرت امام حسین نے 3 گلاں کربلا چ پہنچ کے پھر آکھیا یا پھر میں ہن واپس چلا جانا، یا منو کسے سرحد تے جام دیو جتھے میں نانے دے دین دا کم کرا، جتھے میں نانے دا دین پھیلاواں۔ حضرت حسین کہندے نے یا پھر میری یزید نال ملاقات کرواؤ، انہاں ملاقات نہ کروائی، انہاں نے ظلم کرنے شروع کر دیتے، انہاں نے حضرت حسین دا پانی بند کیتا۔ توجہ کرنا ذرا آخری گلا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد، ذرا پڑھو صلی اللہ علیہ وسلم۔ توجہ کرنا عزیزان مل میرے مسلمان ویرا، حضرت حسین کربلا دا میدان توجہ کرے آجے ذرا، کربلا دے میدان اندر آئے نے تے اے عبیداللہ ابن زیاد دا جڑا بندہ ہے عمر بن سعد 4000 دا لشکر نال نال حسین دے جا رہے نے۔ او مسلمانوں انہاں نے حضرت امام حسین دا پانی بند کر دیتا ہے، انہاں نے پانی بند کر دیتا، آکھیا سارے یزید دے کتے تے پانی پیونگے، اور سارے کوفے دے جانور وہ پانی پیونگے، لیکن نبی دی آل پانی نہیں پیوے گی۔ انہاں نے حضرت حسین دا پانی بند کر دیتا ہوئے، اور لوگوں 7-8 محرم میرے اویرا حضرت حسین کہنے نے وہ ظالموں ساڑھے نال دشمنی آنے، میرا ننا علی اصغر 6 مہینے عمرے انہوں تے پانی دے دیو نا۔ میرے آبیرہ انہا ظالمان نے پانی بند کیتا، دریاب تے سپائی کھلار دیتے نے، امام حسین دے کروالے آندہ پانی بند کر دیتا وے تے پیرے لا دیتے نے۔ حضرت امام حسین دی بہن کہیں دیئے آندھی حسین ویر بیٹا ننا علی اصغر پانی دی پیاسی وجہ تو بلک رہے آوے، جاؤ کوفے والیاں آکھو انہوں تے پانی دے دے ون۔ حضرت امام حسین لے کے نکلے نے، ننا علی اصغر جدوں لے کے نکلے نے، جب بچہ ہتھاں تے اٹھایا آکھیا کوفے والیو انہوں تے پانی دے دیو نا۔ ایک ظالم نے تیر ماریا، اور 6 ماہ دا ننا علی اصغر اتھی وفات پا جامدائے۔ اور لوگوں چھوٹیاں اولاداں نال ماں باپ نو بڑا پیار ہنداوے تے ماں باپ کو لو انہاں دیاں تکلیفاں برداشت نہیں ہندیاں، انہاں نے چھوٹا دیا ننا علی اصغر نو شہید کر دیتا ہے۔
جدوں شہید کیتا وے تے اے لڑدے نے حضرت حسین جدوں کلا کلا آندا یزید دا سپاہی تے ساریاں نو مار دے جاندے نے اے کہندے نے اوے نبی دی آل والے بڑے بہادر نے کلے کلے نال کام نہیں بننا اوے سارے انہاں تے اٹیک کرو نا کٹھے آ کے حملہ کر دیو انہاں ظالماں نے حضرت امام حسین دی گردن تن تو جدا کر دیتی ہے انہاں نے حسین نو 10 محرم والے دن بڑی بے دردی نال شہید کیتا وے او لوگوں گردن اتار کے امام حسین دی او کدی گردن اتاری ہے او جدا ڈگنا نبی پاک کولوں برداشت نہ ہویا او کدا پانی بند کیتا او جدے منہ اندر آمینہ دے لال اپنا لوا پا دیں دے او جناب دیاں پیاساں نبی پاک کولوں برداشت نہ ہویاں حضرت حسین نو انہاں بڑی بے دردی نال شہید کر دیتا وے میرے آویرہ حسین شہید ہوئے نے آج حسین دے منن والا جدوں سبیل لاندہ کئیے قادی سبیل آندہ میں حسین دی سبیل لائی ہے فجر بھی لنگ گئی زور بھی لنگ گئی اثر بھی لنگ گئی حسین دیاں سبیلہ حسین تے نمازی دعوت دین والا قادی حسین جگر فاطمہ دا بیٹا علی دا کربل دی درتی وساون سی آیا پورے جمعے دا خلاصہ جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وساون سی آیا او دھرتی جدے ول نہ تک دا سی کوئی او سید حسین لاون سی آیا او روندے سی بچے نہ ملدا سی پانی او روندہ اے دل جد میں سندا کہانی او جد اصغر لئی سید نے پانی سی منگیا او دشمن اگوں تیر چلاون سی آیا 10 محرم الحرام نو حضرت حسین نو بڑی بے دردی نال انہاں ظالمان نے شہید کیتا اسی تے کچھ نہیں کہندے دعا کرو جنہاں حسین نو شہید کرم دا حکم دیتا جنہاں نے حسین نو شہید کیتا اللہ انہاں دیاں قبراں اگ نال پڑھ دے اللہ انہاں نو عبرت دا نشان بنائے گا حضرت امام حسین نے کربلا دے میدان اندر شہید ہون تو پہلا گھر والیاں نو آکھیا میں شہید ہو جاواں تے انج صبر کرنا ہے جی میں امی فاطمہ نے نانے محمد دی وفات تے صبر کیتا اور لوگو اے واقعہ کرب و بلا ایتھوں اے پتا چلیا کہ کوئی دنیا تو ٹر جائے تے صبر کرنا ہے کفر دا سامنا کرنا ہے حسین نے آکھیا وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے جس دور میں جینا مشکل ہو اس دور میں جینا لازم ہے حضرت امام حسین نے دسیا 100 سالہ گدر دی زندگی نہ لو ایک دن شیر دا بہتر ہے کفر دے سامنے ڈٹ جانا یہ میرے حسین دا سبق کی اللہ پاک نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ